اک جگ بولدا تے ہور وچ بولدا، اک جگ بولدا تے ہور وچ بولدا، زاہدا مٹھائیاں دا کھجور وچ بولدا، زاہدا مٹھائیاں دا کھجور وچ بولدا، وگدا بلبل دا قصور وچ بولدا، وگدا بلبل دا قصور وچ بولدا، سدا شیطان دے کچور وچ بولدا، بس ہووے بندہ مغرور وچ بولدا، بس ہووے بندہ مغرور وچ بولدا، ولیاں دا حال تے تغیر وچ بولدا، دلاں دا جذب تے سرور وچ۔ رستہ بولدا پر کھلے نہ۔ اسیں بہت مشکور ہاں، خوش ہاں، زندہ باد۔ ساڈے شہیداں نوں، میں وی ساڈے جناب تشریف لیا کے جناب، اقدام پنجاب کسے نوں بڑا ماشاءاللہ جی، مہماناں دا دل دے اتھاہ گہرائیاں توں اسیں خوش آمدید کہندے ہاں۔ صاحبزادہ، ہائے ہائے، نانے والے پنڈ، اوہدے نام ہیگا جی بہت مشکور واجد۔ اوہدے نال بہت مشکور ہاں، اج پتہ لگے میرے میٹھی شام دی زندہ باد۔ سب توں پچھلا چوہدری سرفراز بڑیال، پیارا فرید، پلیز آخری سوال، چوہدری سوال بڑیال، چوہدری ذوالفقار صاحب مکہ، چوہدری شبیر احمد گجر، ساڈے میلہ بار کیسے واسطے میلہ، چوہدری امیر گجر، چوہدری پانی، مجھے انتظام دے فیکی دے برادر بھائی نابے، پانی لیاؤ پانی، اج پتہ لگے میرے ویرے، پاکستان دے انٹرنیشنل میرے نال ماشاءاللہ بڑے تگڑے پہلوان جیہڑے نیں ایس ویلے موجود نیں تے ماشاءاللہ جناب ایہہ شاگرد نیں کنہاں دے؟ رانے علی دے شاگرد۔ تے جناب ویکھ سکدے ہو ماشاءاللہ صحت مند تے جناب کڑیل جوان جیہڑا نا، ایہہ تہانوں سامنے نظر آن ڈیا۔ تے ایہناں نال گل بات کرنے آں جناب، تے جانے نوں موقف تے تہانوں دکھانے جناب ایہناں دی اسیں کبڈی۔ سٹیج توں پولے کرا دیو، کیونکہ دوجے مہمان وی آؤندے نیں۔ جی جناب، کیہڑی جگہ توں آئے ہو؟ بھلن میرے والا۔ بھلن میرے والا۔ تے جناب تسیں کنہاں دے شاگرد ہو؟ میں رانے علی دا۔ رانے علی دا۔ تے رانے علی صاحب کتھے نیں؟ کتھے گواچ گئے رانا علی؟ اچھا جی، اوس سائیڈ تے جی رانا علی۔ تے کنی دیر توں کبڈی کھیڈ رہے ہو؟ مزہ آئے گا تہاڈی کبڈی دا؟ انشاءاللہ۔ چلو جی، دیکھنا جی تسیں کس طرح دی کبڈی کھیڈدے ہو۔ تے صحت سوت بنا کے رکھو، اوہی نہ ہوئے کوئی چپیڑ مارے تے جناب تسیں بھلن تر جاؤ۔ فالتو بچے نا، ساڈے پاس پٹھے جی، برائے مہربانی، برائے مہربانی نہ دوجی ٹیم وی تشریف لیا رہی ہے، برائے مہربانی۔ بلا، بلا کے شیراں دی دھرتی، دوسرے بندے، اج نے پٹا پا کے جاوے، جاگے وچ، اینوں کدے توں نہ سوچے، فیس بک یوٹیوب تے بڑا ساڈا، اج پتہ لگے میرے ویرے، اوہدا میں پیدا ہویا، اوہدا شیری ملک، کیا بات ہے، شیری تے کدی کرتے جاوے۔ اشفاق پٹھا صاحب، ماشاءاللہ ساڈے علاقے دی مشہور و معروف اور جانی پہچانی شخصیت ہے، کبڈی دا جناب اک بہت بڑا نام۔ السلام علیکم پٹھا صاحب۔ وعلیکم السلام۔ جناب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ جی، اللہ دا کرم۔ ماشاءاللہ جناب، ساڈے علاقے دا، ضلع سیالکوٹ دا سر فخر نال بلند کرن والے، پاکستان دا سر فخر نال بلند کرن والے اشفاق پٹھا صاحب میرے نال نیں۔ تے اج جناب تہانوں سپیشل کبڈی جیہڑی ہے نا، اوہ اشفاق پٹھا دی جناب دکھائی جائے گی، جیہڑے اج بٹھیاں دے میدان دے وچ، بٹھیاں دے میلے دے اپر جناب آئے نیں۔ تے دیکھنا جناب اج ایہناں دے جپھے تے بڑا مزہ آئے گا جناب کبڈی دا۔ پٹھا صاحب، سانوں عوام نوں چس دوانی جی اج۔ جی انشاءاللہ، دعا کرو۔ جی انشاءاللہ جی، بہت شکریہ جناب۔ تے تہاڈیاں محبتاں نے، تہاڈا پیار ہے، وچوں سفر اس طرح ہے۔ تے کم دا پلیئر نوں پھٹا ہی نہ تے شیخیاں پھر کھا کے۔ ایہہ تاں اپنا میچ ہے، جدوں کبڈی شروع کیتی ہے، اکٹھے آئے۔ باقی ادھروں میچ کبڈی شروع ہون لگی ہے، ادھروں بہہ جاؤ یار، تہاڈی لگ رہی کڈے ڈھیٹ ہوئی سی یار۔ شاری بھائی۔ کہندا بھکھے رج وی کھاون تے بھکھے رہندے، گل بات بدل نہیں رہندی۔ نویں کپڑے پا کے چھوڑے دی اوقات بدل نہیں رہندی۔ سنگی دغا کرن تے کتے لگدا، سوغات بدل نہیں رہندی۔ کہندا سونے دا کتے دے گل ہووے، اوہدی ذات بدل نہیں رہندی۔ ریٹائرڈ آفیسر FBR، اوہدے ولوں بہت مشکور ہے محمد خان باجوہ، قابل خوش آمدید، زندہ باد۔ پٹھا اگلے، اہلا و سہلا، مرحبا، مرحبا، خوش آمدید، زندہ باد۔ کرسی اگے لاؤ، کرسی اگے لاؤ۔ کتھے باہر پا دو۔ زندہ باد شیری، ہائے ہائے۔ ماشاءاللہ جی، کبڈر صاحب دی عمر ویکھو تے جاپھی صاحب دی عمر ویکھو، زمین آسمان دا فرق ہے۔ ایہی کہہ لو کہ جناب دادا پوترا جیہڑا نا، ایہہ کبڈی لگے نیں کھیڈن۔ کبڈی سٹارٹ کیتی جائے، چلو میرے ویر، بڑی کبڈی پاؤن واسطے گیا جی۔ ہائے ہائے، اج پڑھنے لگو، چلو میرے ویر، زندہ باد۔ بڑی ہمت ہے جناب۔ ماشاءاللہ، کوئی پرانا کبڈی جیہڑا نا لگدا۔ کیا بات ہے جناب، عمر ویکھو جناب، عمر ویکھو تے پھرتیاں ویکھو۔ واہ، واہ جی واہ، کیا بات ہے جی، کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست جناب۔ کم از کم کوئی 70 سال دے کبڈر نیں تے جناب ون کر گئے نیں اپنے پوترے کولوں سمجھو۔ چلا میرے ویر اشفاق پٹھے لال دا تاج دا مشکل تک جناب۔ آسے چھوڑ دیا جی ڈٹن تے۔ پہلا خون گرم، جسم گرم، پھپھڑے گرم، پتے گرم، گرما گرم۔ چلا میرے ویر۔ اوکے۔ 1، 2، 3۔ تاج گجر گیا جی مارے تے۔ آسے چھری ٹکر دے۔ اور پچھے پاپا نہ ماری، پاپے دا، اور پچھے پاپا۔ تیری مہربانی۔ آصف پاجا مارکی والے، خوش آمدید، زندہ باد۔ پہلے نہا دھو کے، پھر کھانا کھا کے، بے شک تھامن راستے، اک رات رہو ساڈے کول، اک ریاں ٹکر واسطے چٹن والی مشین، ساڈے کاروان دا نعرہ۔ بھاجی، مکا پھوڑ ہے، مکا پھوڑ ہے۔ مکا پھوڑ ہے۔ ایہہ دھوڑ دے میل چ، میں دھوڑ دے میل۔ اوہ تین کی سونا بھاجی۔ اوہ تین کی سونا، تین تے مارا پھوڑا بھاجی۔ تین تے پھوڑا مارا۔ ہاں جی۔ چل میرے ویر۔ بھاجی، ایہہ اپنے بندے وچوں پولے کرو۔ چوہدری آصف باجوہ صاحب، باجوہ مارکی والے، بوٹا باجوہ، چوہدری صاحب، مسئلہ کام کرے جناب، حوصلہ کر دیا ہے۔ ست بسم اللہ۔ جی، چوہدری عبدالخالق، توجہ۔ اوپر دیکھو، کبڈی ادھروں عوام جا رہی ہے، کدھر گئے بابا ہو؟ ایہہ ڈانگاں رزائیاں کٹن واسطے نہیں ملیا۔ ڈنگ مارن دا وقت دس۔ سب توں زیادہ وائرل جوڑی ہے جی ایس ٹائم۔ چوہدری معظم ادریس راٹھور صاحب، چوہدری آصف باجوہ صاحب مارکی والے، توجہ، چوہدری مقبول احمد ملی صاحب، چوہدری شبیر احمد گجر صاحب، چوہدری اسحاق بکھرا صاحب۔ ایہنوں کہندے جے خرما سپ۔ چل بئی سپا۔ مائک بند ہے۔ ہائے سپا۔ نہ بھائی، نہ ہو رہا۔ توجہ چوہدری شبیر احمد گجر صاحب، چوہدری آصف باجوہ صاحب، توجہ چوہدری۔ ہائے اوئے۔ بلے گھوڑیا، گھوڑیا۔ اج ڈگن ڈگان۔ بلے۔ بلے، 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 بلے۔ جنوں جنوں سواد آ رہیا، اپنی مار کے تاڑی مار دیو۔ او کھا لیا توں۔ بھاجی عوام بٹھاؤ۔ دوواں لئی تاڑی مارو یار، دوواں لئی تاڑی مار دیو، دوواں نوں لیاؤ ایدھر۔ کوئی اک واری اپنی ایمانداری نال جیہڑا جیہڑا بندہ کبڈی نال محبت کردا، کبڈی نال لو you کردا، اک واری تاڑی مار دیو۔ ہیلو، ہیلو، تہاڈی مہربانی۔ لو جی، اشفاق بھٹہ صاحب آ گئے نیں تے بڑا تگڑا مقابلہ جیہڑا نا ایہہ ہون لگا۔ لو جی، بھٹہ صاحب نے وی باچھیاں جیہڑیاں نا توڑ دینیاں نیں۔ بھٹہ صاحب، ذرا پوری مرمت کر کے بھیجنی اے۔ واہ، واہ۔ چوہدری عبدالخالق جٹھور صاحب، چوہدری معظم کریم جٹھور صاحب، چوہدری آصف باجوہ صاحب، چوہدری مقبول احمد مالی، چوہدری شبیر احمد گجر صاحب، بڑا ہی تگڑا جوڑ جے۔ شیر پنجاب رانا علی پنڈ جھانس، سامنے آ گیا ملکاں دا منڈا آصف اعوان، فیصل آباد دی دھرتی۔ چل بئی سوہنیا، جنوں دوے مولا۔ دھرتی تے سوہنا اللہ جی، پے گیا ہے تے اج کلے نال کلا جی۔ چوڑیاں نے ہکاں نال چکی ہوئی ہے چیتا۔ پنجابیاں ودھایا مان کھیڈ کبڈی دا۔ اج تھرو برادری نے ودھایا مان کھیڈ کبڈی دا۔ اج باجوہ برادری نے ودھا دتا مان کھیڈ کبڈی دا۔ اج ملی بردرز نے ودھا دتا مان کھیڈ کبڈی دا۔ سوہنیا، جیویں تیرا ناں اے۔ بھائی، کیمرہ مین جیہڑے نیں، مہربانی کرو ہاں ذرا سانوں تھوڑا جیہا ٹائم دے دیو۔ بہہ جا یار۔ میرے کے بھائی کو بھی۔ چوہدری صاحب، سٹاں وی ودھان گے۔ جے توں راجپوتاں دا پتر اے تاں ملک وی بڑا تگڑا۔ تاڑی بلے آنا۔ پلیئر نے۔ کدی عبدالخالق صاحب، حیدر علی پچھے آپ کو کی ہو گیا؟ بھائی، ادھر چوہدری آصف باجوہ نے 5000 دا اعلان کرایا، ادھر ویکھ، ادھر چوہدری۔ ایسے جناب ساڈی اج دی ویڈیو، امید کراں گے تہانوں ساڈی ویڈیو لگی ہوئے گی چنگی۔ اگر ویڈیو لگے اچھی تے ویڈیو نوں اک لائک کر دینا تے ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا اے۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں کر دیو سبسکرائب، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک بروقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔